یہ بھابی کبھی نہیں بیان کرے گا. ویسے بھابی یہ حدیث بیان کرنے لیکن اگلے لفظ نہیں بیان کرے گا، اس واسطے کہ وہ بیان کرے تو پھر وہ مذہب ختم ہوگا. اے نابینا صحابین حضرت عمیر بن عدی ایک زنانی اسماء بنت مروان، یہ 3 جرم کر دی سی اس ویلے حضور دی ظاہری حیات وچ، حضور دے خلاف گل کر دی سی. نمبر 2 اسلام دے عیب کٹ دی سی. نمبر 3 تے باقی لوگوں نوں یہ بھار دی سی بھئی حضور دے خلاف گل کرو. جدوں آپ نوں پتہ چلیا نا بھئی یہ زنانی حضور دے خلاف گلاں کر دی، انہاں دناں وچ رسول اللہ بدر دے میدان وچ تشریف لے گئے پھر جہاد واسطے. آپ نے منت منی مولا تیرے حبیب صحیح و سلامتی نال جدوں واپس تشریف لے آن گے نا مدینہ منورہ تے میں اس زنانی نوں قتل کر. انسان دی اکھاں نہ ہون غیرت ہوے تے کتھے جا پہنچدا. ٹماٹر جتنی اکھاں تے آڑو جتنی اکھاں ہون مقام رسول نہ سمجھ آوے تے کوئی اکھاں. جدوں حضور بدر تو واپس تشریف لے آئے ادھی راتی صحابی رسول گئے اس زنانی دے گھر. آپ اندر داخل ہوئے تے اس زنانی دے ارد گرد بچے ستے ہوئے سن. ایک بچہ جڑا نکا جہا سی اونے نال لٹایا سی. آپ نے اس بچے نو چکیا، فرمایا سانو ساڈے آقا مولا نے یہ تعلیم تو نہیں دتی، جرم ماں دا پتر نو نہیں مارنا. آپ نے اس بچے نو علیحدہ کیتا، آپ نے پھر تلوار دے سینے تے رکھی، اتو دبائی تے دی کنڈ والوں باہر نکل گئی. مار کے نا صبح دی نماز دا ٹائم ہویا تے سیدھا مسجد نبی شریف وچ چلے گئے. اتنے نماز پڑھی. حضور دی صف وچ صدیق اکبر بھی ہیں، عمر بھی ہیں، عثمان غنی بھی ہیں، حیدر کرار بھی ہیں، بلال بھی ہیں. حضور نے سلام پھیریا تے ساریاں صفاں وچوں نظر عمیر تے پئی، کیونکہ ناموس رسول دا کم جے کر گیا ہے. ایسے بھابی یہ حدیث بیان کرنے لیکن اگلے لفظ نہیں بیان کرے گا، اس واسطے کہ وہ بیان کرے تو پھر وہ مذہب ختم ہوتا. بھائی حضور نے تو دسے ہی کوئی نہیں سی، دسیا کنے حضور نے. اعلیٰ حضرت بریلوی کہتے ہیں اور کوئی غیب کچھ سے نہا ہو بلا جب نہ خدا ہی چھپا تم پہ کروڑوں درود. اعلیٰ حضرت بریلوی کہتے ہیں یا رسول اللہ، اللہ تعالیٰ نے اپنا آپ نہیں چھپایا، اور کیڑی شے سی دنیا تے جڑی تہاڈے کول لکا کے رکھنی سی انہیں. نبی علیہ السلام نے کیا فرمایا؟ فقال اقتلت بنت مروان، حضور نے فرمایا وہ زنانی مار آیا؟ قال نعم بے ابی انت یا رسول اللہ، حضور میرے ماں باپ تہاڈے تے قربان جاون مار آیا. اس دوران نبی علیہ الصلوۃ والسلام خاموش ہو گئے. جدوں حضور دی خاموشی اختیار کی تھی تے آپ سمجھے شاید حضور ناراض ہیں، میرے بارے کوئی فیصلہ ہوئے گا. فوراً بولے حضور میں مار کے آیا، میرے تے قصاص آنا ہے یا دیت آنی؟ نبی علیہ السلام نے فرمایا عمیر تو جلا لا ینتطق فی انزان، فرمایا میری ناموس کا مسئلہ تو اتنا بڑا ہے کہ قیامت تک 2 بکریاں بھی اختلاف نہیں کرن گیاں.